میراث ابیہا التی قال صبت علی مصائب لو انہا صبت علی الیوم سرنا لیالی وعلى الحسن المعصوم المسموم وعلى حسين الغريب المقتول المذبوح من الكفا في أرض كربلاء أما بعد فقد قال تبارك وتعالى في كلامه المجيد بسم الله الرحمن الرحيم يوم ندعو كل أناس بإمامهم صلوات اللهم صل على محمد وعلى دعائے اللہ رب العزت بانیان دا اہتمام تھارا اس مقام دے ٹورایا قبول منظور فرمائے اللہ رب العزت بانیان دے مرحومین دی مغفرت فرمائے کریم خالق بانیان دیا پریشانیاں دور فرمائے دعائے اللہ رب العزت مریض مومنین کو صحت و سلامتی عطا فرمائے بالخصوص سارے ایک دوست بھائی مولانا ساجد وحید سے مریضن دعا ہے کہ اللہ رب العزت انہوں کو صحت و سلامتی عطا فرمائے مولانا صاحب دی صحت و سلامتی واسطے بلند تر صلوات اللہم صلی علی محمد وآل محمد وآل ٹائم زیادہ نہیں ٹائم مختصر ہے قبلہ پروفیسر سے پہنچ چکے ہیں میں چند منٹ حاضری ڈیساں ایک فرمان ایک جملہ مصائب دا رسالت امام نے ارشاد فرمایا یا علی جڑا بندہ 7 کم کریں دا ہو سی اس دا ایمان کامل ہو سی اور اللہ رب العزت اس وقت سے جنت دے دروازے کھول لے سی اور جس جنت دروازے جس جاسی داخل ہوئے سی 7 کم کرے سی جنت دے دروازے اس وقت سے کھولے ہو سن مولا میرے کائنات نے عرض کیتا یا رسول اللہ وہ کیڑے 7 کم من جرا بندہ کرے چاہ اس وقت سے اللہ رب العزت جنت دے دروازے بھی کھول لیں دے ایمان بھی کامل ہو ویں دے اللہ دے نبی نے فرمایا یا علی پہلا کام یہ ہے کہ بندہ وضو صحیح کریں دا ہو سی جیدہ وضو صحیح ہو سی اس دا ایمان کامل ہو سی اور اسا اپنے اندر جھاکوں کہ کیا سارا وضو صحیح ہے کیا سارا وضو ایویں جو اللہ دا کلام آدھے خالق کائنات آدھے نبی نے کر کے دکھائے دوسرا فرمایا یا علی جیڑا بندہ نماز صحیح پڑھ دا ہو سی ساری کنڈیشن یہ ہوئے کہ اسا نماز پڑھوں بھی نہ تے اسا کو اسا جے مومن کوئی نہیں سارے جے ایماندار بندہ کوئی نہیں اللہ دے نبی فرما رہے کہ دوسرا کام یہ ہو سی کہ صحیح نماز پڑھدا ہو سی تیسرا فرمایا وہ بندہ صحیح زکوٰۃ ادا کرنے والا ہو سی یہ ان قریب موسم فصلہ کاشت ہو چکی ہیں زکوٰۃ دا موسم قریب آوے سی اللہ رب العزت اور مار اس کی تھوڑے فصل برکت پاوے تو انسان کافی ہیلے بہانے بڑھیں دے جرا رب انسان کو رزق عطا کریں دے ان دے وچ اللہ رب العزت نے غرباء دا حق بھی رکھا ہے اور زکوٰۃ دے ذریعے رب وہ حق تھوڑے کو گھننا چاہتے کہ غریب دا حق بھی ہے اگر صحیح معنی زکوٰۃ ادا کرے سی وہ بندہ کامل الایمان ہو سی چوتھا فرمایا وہ بندہ جڑا زبان تے کنٹرول رکھن والا ہو سی اپنی زبان تے کنٹرول رکھ سی او گفتگو کرے سی جڑا رب چاہندے ایسی گفتگو نہیں کہ سارا دن اصل لغویات بک دے رہا ہوں سارا دن فضول گفتگو کریں دے رہا ہوں تے اکو اسا جے مومن کوئی کو نہیں اسا جے سچا بندہ کوئی کو نہیں اللہ دے نبی نے فرمایا زبان تے کنٹرول رکھن والا زبان تے کنٹرول کرن والا وہ بندہ کامل الایمان ہو سی پنجواں فرمایا وہ بندہ جڑا اپنے غصے تے کنٹرول رکھن والا ہو سی جو کہ ہر بندے کو جذبات بھی ہیں غصہ بھی ہے تے غصے دی حالت انسان بڑے بڑے غلط کام کر دے بعد انسان سوچیں دے کاش کہ میں کم نقیدے ہوں دے اس تو پہلے انسان کو سوچنا چاہیے دے چھواں فرمایا اللہ دے نبی نے جیڑا بندہ خطا کر سی گناہ کر سی گناہ کرن تو بعد استغفار چکرے سی گناہ دی معافی چمنگ سی رب اس کو معاف کر دے سی او بندہ کامل الایمان ہے اور 7ویں شے اللہ دے نبی نے فرمایا یا علی 7واں کم میں ساری اہل بیت نال محبت کرن والا ہو سی
اگر اس کے اندر یہ چیزاں ہیں وہ بندہ کامل الایمان ہے. روز معاشر اللہ دے نبی نے فرمایا کچھ لوگ اس رنگ کی چاسن جنہاں دے چہرے چورویں دے چانر چمک دے ہوسن, نبیاں دی مان نے دوسن اللہ دے نبی نہ ہوسن, اولیاء دی مان نے دوسن اللہ دے اولیاء نہ ہوسن, شہداء دی مان نے دوسن اللہ دے شہداء نہ ہوسن, نور دیا کرسیاں دے جلوہ گر ہوسن. اسے بھری محفل بندہ کھڑا ہویا یا رسول اللہ کیا انہاں خوش نصیب بن میں ہو سا؟ اللہ دے نبی نے فرمایا نہیں نہیں تو نہ ہو سے بہ بھائی. دوسرا کھڑا ہویا یا رسول اللہ کیا انہاں خوش نصیب بن میں ہو سا؟ اللہ دے نبی نے فرمایا نہیں نہیں تو نہ ہو سے بہ بن. بہ گئے. صحابہ نے پوچھا یا رسول اللہ او خوش نصیب کون ہو سن؟ اللہ دے نبی دے نال بیٹھا علی, علی دے کندھے تے ہاتھ رکھ کے اللہ دے نبی نے فرمایا علی دے منن والے شیعہ ہو سن. ماشاءاللہ ماشاءاللہ سلامت رہو. خداوند متعال نے جیڑا بندہ علی دا مرید ہے جنت ہو جانا ہے. جنت ہوں واسے سلامت رکھے اللہ ذات بہت ہوگوں سلامت رہو. چونکہ ٹائم زیادہ نہیں, ایک جملہ مسائب دا. اس دھرتی تے کچھ ہستیاں محرونی ہیں جنہ دی تاریخ گواہ ہے. پہلی ہستی حضرت آدم, دوجی ہستی دا نام یعقوب, تریجی ہستی دا نام ہے یوسف, چوتھی ہستی دا نام نبی دی تھی. نبی دے ٹر ونجان دے بعد محرونی. پنجویں ہستی تہاڈا تے میرا چوتھا امام محرون ہے. میں چاہنا اس امام دے ایک دکھ دا جملہ پڑھا. کربلا دے میدان سجاد بیمار ہے. پہلا دکھ سجاد تے اون ویلے ودھے اکھاں دی رت ودھیے اکھاں دے دکھ ودن جداں 10ویں محرم دی دیگے ڈھل دی پئی تے بابا ملنا ہے. ڈٹھے سجاد آبرو کٹے ہوئے, پیشانی پھٹی ہوئی ہے, خون جاری ہے, زخم زخم لگے ہوئے. تڑپے سجاد پوچھ دے بابا ظلم کہیں کیتے نہیں. مظلوم دی آواز آندی ہے سجاد بچڑا قوم اشکیا مریں دے رہیے, نانے دی امت مریں دے رہیے. سجاد پوچھ دے بابا جنا تہارے تے تیر مریں دے رہن, تلواری مریں دے رہن, نیزے مریں دے رہن, میرا چاچا غازی کن گیا. مظلوم دی آواز آندی ہے سجاد تیرا چاچا مارا گیا. وقت پوچھے سجاد بابا زہیر برہیر حبیب ہر شہیدہ نا چاہندہ ہے سجاد. مظلوم دی آواز ہے سجاد مارے گئے ہیں. آخر تے سجاد نے نا چاہے بابا تے میرا بھیرا اکبر کن گیا. حسین جان دہا بھیرا بھیراوان دا مان ہونے. جدہ حسین عباس دی لاش تے آیا حسین بھی اوکھا آیا. نہیں فرمایا تیرا بھیرا مارا گیا. مظلوم دی آواز دی سجاد تو کہتے ہی پچھ دارا سے دے میں دسیں دارا سا. سجاد ایک تو بچ گئے بیا لحظے دا مہمان تیرا بابا رہ گئے. دوجا دکھ سجاد تے اون ویلے آئے جدہ 11 محرم دی ڈھل دی دیگے رہی. ایک پاسوں پھپیاں تے بینہ قائد آئیں, دوجے پاسوں بھراواں تے بابے دے قاتل آئیں. سجاد دی حالت کیڑی آئی, سجاد دے ہاتھ بدے ہوئے آئیں. گالے چتو کا گردن جھکی ہوئی آئی. جدہ زینب گرٹ پھوپی زینب پردہ دارانو سوار کریں دیئے یہ کلی رہ گئی ہے. نظر یمینان و یساران کئی ویلے سجے دے دیئے ود کھبے دے دیئے. جی میں نو کرا جدہ زینب ساریاں پردہ دارانو سوار کرا کھڑیے تے کلی رہ گئی ہے. نظر یمینان و یسار کلی رہ گئی. آدھی آئی کن ٹر گیا, آدھی آئی 28 رجب دی رات مدینے دی نگری آئی. میں نو سارے سوار کراون آیا وے ہونا کلی رہ. سجاد قریب آیا دیا پھوپی میں کربلا دا
بچہ دے قدمہ دے جھاڑ پئیے اتھا جڑیے جتھا کربلا دا غریب ستا ہویا